اللہ اکبر کبیرہ ویلا آیا ابراہیم علیہ السلام آئے علاقے دے لوکاں کو پتہ لگا جناب ہاجرہ دا انتقال ہو گیا وصال فرما گئیاں نے جناب اسماعیل دی شادی ہو گئی ہے جناب ابراہیم علیہ السلام نے اسماعیل دا دروازہ کھٹکھٹایا اندر ایک بی بی بولی کھڑوا پن اکھڑا پن بی بی بول کے کی آندھی ہے کون ہے آپ نے فرمایا میں مسافر مہمان تے اسماعیل نو ملنے تے بی بی آندھی ہے کھڑوے پن وچ او گھر کوئی نہیں دسو کوئی پیغام ہے تے دے جاؤ جناب ابراہیم علیہ السلام آندے نے او کدوں آن گے بی بی آندھی ہے انہاں دا کوئی پتہ نہیں اج آن کل آن 8 دناں نو آن شکار تے گئے نے انہاں دی آن دا کوئی پتہ کوئی نہیں کوئی پیغام ہے تو تسی دے جاؤ تو جناب ابراہیم علیہ السلام نے آکھیا اسماعیل آئے گا انہوں آکھیا جے ایک مسافر آیا سی او کہہ گیا تیرے گھر دی چوگاٹ چنگی نہیں اینو بدل چھڈ جناب ابراہیم علیہ السلام کہہ کے چلے گئے تھوڑا جیا ویلا گزریا تو جناب اسماعیل علیہ السلام آ گئے آندے ہی اپنے مکان چ داخل ہو کے آندے نے اپنی بیوی نو آندے نے اج مینوں گلیاں بازاراں وچوں اج بابے دے لگن دی خوشبو پئی آندی ہے حضرات توجہ ہوئے جناب سیدنا ابراہیم علیہ السلام کہا گیا کہ آئے گا تو انہوں آکھی تیرے گھر دی چگاٹ چنگی نہیں ہے نو بدل چھڑ جدو سنیا نا کہ وہ کہہ گئے تیرے گھر دی چگاٹ آندے نے تیرے والوں کہہ گئے اپنی بیوی نو کی آندے نے تیرے والوں کہہ گئے کہ تو چنگی نہیں طلاق دیتی فرق کر دیتا چند دن بعد دوسرا نکاح کر لیا کچھ ویلا گزریا جد الانبیاء حضرت سیدنا ابراہیم علی نبی جنا علیہ السلام پھر تشریف لے آئے اندر آپ دی بہو سی اسماعیل علیہ السلام گھر نہیں سن دروازہ کھڑکایا اندروں آواز آئی جی کون ہے میں مسافر ہاں تے مہمان ہاں تے بی بی نے آواز سنجانی کوئی بزرگ ہے تے دروازہ کھول کے آندی ہے بابا جی تسی مسافر ہو مہمان ہو تے مہمان اللہ دی رحمت ہوندی ہے تسی نہیں سمجھے گل ساری دروازہ کھول کے آندی ہے تسی مسافر ہو مہمان ہو تے مہمان اللہ دی رحمت ہوندی ہے اے بابا جی اندر لانگاؤ نا ساڑے بیڑیا جی اللہ دی رحمت آ گئی ہے اج ساڑے بیڑے مہمان آئے تے مہمان اللہ دی نا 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 بکروال شکرگڑھ دے رہن والی ہو صوفی سلامت صاحب دی دعوت جمع ہونے والی ہو اس شادی دی مہندی والی رات نو ذکر مصطفیٰ دی محفل میں بہن والی ہو ذرا عقیدت نال لب کھولو مہمان اللہ دی مہمان اللہ دی رحمت ہوندے نے اندر آ جاؤ جناب ابراہیم علیہ السلام آندے نے اسماعیل کتھے نے تے بی بی آندی ہے بابا جی اسماعیل شکار دے گئے ہون نہیں تے شام نو آ جان گے تسی بھی اندر آؤ جناب ابراہیم اندر چلے گئے اس بہو نے بہو نہیں پتا اے میرے سسر جان نے آپ نو
علم ہے کہ میری بہو ہے. حضرات توجہ چاہنا, بی بی نے آپ دے قدم مبارک دوتے تے جناب گرم دودھ پیش کیتا. جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دودھ نوش فرمایا تے جدو دودھ نوش فرما لیا آنگن اسماعیل کدوں ہونی ہے. اگو بی بی آندھی ہے اے بابا جی تسی پریشان نہ ہو, اسماعیل اج نہیں تے کل, کل نہیں تے پرسوں آ جان گے. اس ویڑے نو اپنا ہی ویڑا سمجھو. جنی دیر تسی رو گے رب دیا رحمتاں دا نزول ہوتا رہے گا, برکتاں دا نزول ہوتا رہے گا. کائنات علیو جناب ابراہیم علیہ السلام آندے نے اے بی بی میں جلدی نال واپس جانا بھی چاہنا وا, لیکن بی بی آندی ہے بابا جی نہ جاؤ, اے بابا جی نہ جاؤ, اے بابا جی نہ جاؤ. تو جناب ابراہیم آندے نے نہیں ہن میں جانا چاہنا. اسماعیل ہون گے انہوں آکھیا جے تیرے گھر دی چگاٹ بڑی چنگی ہے, اے دی تو حفاظت کر لے. کائنات علیو او بکر وال شکرگڑھ دی زمین تے بہن والیو سنو ذرا. ابراہیم علیہ السلام اپنی بہو نو پیار دے کے چلے گئے. چند کھڑیاں گزریاں اسماعیل علیہ السلام بھی تشریف جیرو لے آئے. دروازہ کھٹکھٹایا کھل گیا, اندر داخل ہوئے اکھاں نم. جناب اسماعیل دی اکھاں چانسو تے وفادار بیوی ہوئے جڑی بیوی اپنے شوہر دی آنسو ویکھے تے فوری اکھاں نم ہو جاندیاں نے. بیوی بھی رون لگ پئی تے جناب اسماعیل دی بیوی رو کے آندی ہے اے میرے شوہر میرے سرتاج اج رون دی وجہ کی ہے, کیوں رو رہے ہو؟ کائنات علیو ذرا توجہ دیا جائے, بڑی قابل غور بات ہے. جناب سیدنا اسماعیل علیہ السلام آندے نے اے رفیقہ غیات اج مینو گلیاں بازاراں چو اپنے بزرگاں دے لنگن دی خوشبو پئی ہوندی ہے. بزرگاں دے لنگن دی خوشبو آندے نے میں ویڑے آیا تے ویڑے وچوں بھی مینوں بزرگاں دی خوشبو آ رہی ہے. بزرگ جڑے بیٹھے نے نا اے بڑی محبت نہ سماعت پہ کردے نے, نوجوان بڑی محبت نہ سبحان اللہ کہہ رہے نے. اچھا آندے نے مینوں بزرگاں دی خوشبو آ رہی ہے. کوئی بزرگ آئے سن تو جناب اسماعیل دی اہلیہ محترمہ اللہ اکھا نام سن اندیاں نے ایک بزرگ آئے سن, اے انہاں دا قد کاٹ جسامت شکل و صورت اڑیا سی. تو جناب اسماعیل انسو بہارے نے بزرگاں دی یاد وچ تے آپ نالی آندے نے اپنی رفیقہ حیات نو او میرے والد گرامی جناب ابراہیم علیہ السلام ہے, ابراہیم علیہ السلام سے آپ دی رفیقہ یاد نے انج اپنا ہاتھ پیشانی تے انج رکھیا یا ماریا پیشانی تے. اوہ کاش منو علم ہوندا خبر ہوندی کہ میرے سسر جان نے میں راما چ پلکاں مچا دیندی, میں جان ہی نہ دیندی. میں اندی رک جاؤ بابا جی نہیں جانا نہیں جانا نہیں جانا. اے بابا جی اسماعیل آن گے ملاقات کر کے ہی جانا ہے. جناب اسماعیل دی اکھاں جامسو جاری تے آپ دی بیوی دی اکھاں وچوں دی آنسو جاری نے. کائنات علیو
توجہ چاہنا اگر میں جناب اسماعیل دی ہسٹری زندگی دی اس تو اگے بھی بیان کرا بڑا طویل موضوع کائنات والیو نور منتقل